اللہ وبرکاتہ الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اللهم انفعني بما علمتني وعلمني ما ينفعني وزدني علما رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما اللهم طهر قلوبنا من النفاق وأعمالنا من الرياء وألسنتنا من الكذب وأعيننا من الخيانة إنك تعلم خائنة الأعين وما تخفي الصدور أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله لا يغير ما بقوم حتى يغيروا ما بأنفسهم جس دور پہ تھی نازاں دنیا اب ہم وہ زمانہ بھول گئے
جس دور پہ تھی نازاں دنیا، اب ہم وہ زمانہ بھول گئے، اوروں کو جگانا یاد رہا، خود ہوش میں آنا بھول گئے۔ منہ دیکھ لیا آئینے میں، منہ دیکھ لیا آئینے میں، پر داغ نہ دیکھا سینے میں، جی ایسا لگایا جینے میں، مرنے کو مسلمان بھول گئے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب العالمین دی ذات واسطے، جیڑا اللہ پوری کائنات دا خالق مالک رازق داتا گنج بخش غوث اعظم غوث پاک دستگیر ہے۔ درود و سلام امام الانبیاء امام الرسل امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، میرے اور تساں دے دل دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے، میرے محترم بھائیوں بزرگوں ساتھیوں نوجوانوں سننے والی معززات مکرمات محترمات پردہ نشین ماں بہنوں، اللہ رب العالمین دا نہایت ہی فضل و کرم ہے کہ جس خالق اور مالک نے سانو اپنے گھر دے اندر وقت دے نال آن دی توفیق عطا کیتی۔ دعا کرو اللہ تعالیٰ ساڈا ساریاں دا او دے گھر دے اندر مل کر کے بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ موجودہ پاکستان دے حالات اور گزرے ہوئے ایام تے اگر نظر دوڑائی جائے ہر بندہ پریشان نظر ہوندہ ہے۔ مہنگائی دی وجہ تو پریشان، کاروبار دی وجہ تو پریشان، گھر چلان دی وجہ تو پریشان، اور دنیا دے اندر زندگی گزارن تو پریشان۔ دن بدن حالات مشکل ہو رہے ہیں، جینا مشکل ہو رہا ہے۔ بجلی مہنگی ہو گئی، پٹرول مہنگا ہو گیا، آٹا مہنگا ہو گیا، چینی مہنگی ہو گئی، چاول مہنگے ہو گئے۔ جو ضروریات زندگی نے وہ دن بدن انسان دی طاقت تو او دی کیپیسٹی تو یہ چیزاں دور ہو رہی ہیں۔ مختلف تجزیہ کرنے والے تجزیہ کر دینے کہ فلاں لیڈر آئے گا پھر اس ملک دے حالات ٹھیک ہون گے، فلاں آئے گا پھر حالات ٹھیک ہون گے، اور پاکستان دی قوم دن رات یہ تجزیے میڈیا دے ذریعے سن رہی ہے اور امیداں لگا کے بیٹھی ہے کہ فلاں دے ذریعے حالات ٹھیک ہو سکتے نے، فلاں دے ذریعے حالات ٹھیک ہو سکتے نے۔ میرے محترم بھائیوں، سوچن دی بات اے وے کہ جس طرح دن بدن حالات تنگ ہو رہے نے، اسی طرح دن بدن ساڑھے جرائم بھی بڑھ رہے ہیں، ساڑھے اندر برائیاں بھی بڑھ رہی ہیں، گناہ بھی بڑھ رہے ہیں، اللہ دیا نافرمانیاں بھی بڑھ رہی ہیں۔ اسی اللہ نو ناراض کرن دے اندر
اگے بڑھ رہے ہیں انہاں تجزیہ نگاراں دے تجزیے سن کے اسی سمجھنے ہیں حالات ٹھیک ہو جان گے، اسی گناہ چھڑیے نہ چھڑیے، اسی جھوٹ بولنا چھڑیے نہ چھڑیے، اسی بدکاری کرنا چھڑیے نہ چھڑیے، اسی سودی کاروبار کرنا چھڑیے یا نہ چھڑیے، حالات ٹھیک ہو جان گے۔ اللہ دی قسم اٹھا کے کہنا جنی دیر تک اسی اپنے جرائم تو، اپنے گناہاں تو، اپنیاں نافرمانیاں تو تہ دل نال سچی توبہ نہیں کران گے، انی دیر تک حالات بدل سکدے نہیں بدل سکدے۔ اے اللہ رب العالمین دے قرآن دا تجزیہ ہے۔ اور آمینہ دے در یتیم نے 1440 سال پہلے ایک تجزیہ کیتا۔ آئیے اللہ دے قرآن کل پوچھنے ہیں اور پیارے پیغمبر علیہ السلام دے فرمان کل پوچھنے ہیں کہ آج دے موجودہ حالات کمیں درست ہو سکتے نے۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے انو او دیتے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے اللہ نے قرآن نازل فرمایا ان اللہ لا یغیر ما بقوم حتی یغیروا ما بانفسہم۔ فرمایا سنو کائنات دے لوگو، جنی دیر تک تسی اپنے آپ نو نہیں بدلو گے میں کائنات دا رب تواڈے حالات نہیں بدلاں گا۔ میں اللہ اس قوم دی حالت نہیں بدلدا جڑی قوم اپنی حالت بدلن دی خود کوشش نہ کرے۔ اللہ اکبر۔ اللہ دے قرآن دا دوسرا مقام ہے، فرمایا ظاہر الفساد فی البر والبحر بما کسبت ایدی الناس لیذیقہم بعض الذی عملوا لعلہم یرجعون۔ فرمایا کائنات دے لوگو، خشکی تے فساد پھیل گیا، تری دے اندر فساد پھیل گیا۔ اللہ اکبر۔ اللہ اس خشکی تے اتے فساد پھیلیا، اے میں اللہ نے نہیں پھیلایا۔ تری دے اتے فساد پھیلیا، اے میں اللہ نے نہیں پھیلایا۔ فرمایا بما کسبت ایدی الناس، اے تواڈے ہتھاں دی کمائی ہے، اے تواڈے جھوٹ بولن دی وجہ تو پھیلے آؤ، اے تواڈے زنا کرن دی وجہ تو پھیلے آؤ، اے تواڈے سودی کاروبار کرن دی وجہ تو پھیلے آؤ، اے تواڈے ناپ تول دی کمی کرن دی وجہ تو پھیلے آؤ، اے تواڈے اللہ تے او دے رسول دا وعدہ توڑن دی وجہ تو پھیلے آؤ۔ اے حالات جناب ایٹومیٹک تے انہی جلدی خراب نہیں ہوئے، بلکہ اے تواڈے گناہاں دی وجہ تو تے برائیاں دی وجہ تو خراب ہوئے۔ جیوں جیوں تسی گناہ کر دے گئے، اللہ نو ناراض کر دے رہے، انہوں ادو جناب اے حالات خراب ہوندے گئے۔ اللہ دے پیغمبر علیہ السلام دا فرمان ہے، سنن ابن ماجہ دی حدیث ہے، میرے اور تساں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ
اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا کائنات دے لوگو میری امت دے اندر جناب جدو اے گناہ آ جان گے انہاں دی وجہ تو اللہ اے سزاواں دے گا فرمایا خمسن 5 گناہ 5 برائیاں 5 گندیاں خصلتاں 5 عیب 5 نافرمانیاں میری امت دے اندر آ جان گیاں انہاں 5 گناہاں دی وجہ تو انہاں 5 عیباں دی وجہ تو انہاں 5 نافرماناں دی وجہ تو اللہ رب العالمین اے عذاب نازل کرے گا فرمایا سب تو پہلا گناہ اے وے میری امت دے اندر زنا تے بدکاری عام ہو جائے گی اللہ اکبر اللہ فحاشی تے عریانی عام ہو جائے گی این توجہ کرو ذرا اے دور حاضر دے اندر جناب بدکاری عام ہو گئی گناہ عام ہو گیا نکاح مشکل ہو گیا تے گناہ آسان ہو گیا اللہ اکبر اللہ ہر نوجوان دی جیب دے اندر موبائل ہے اس موبائل دے اندر ایسیاں برائیاں تے ایسیاں غلاستہ موجود نے جیڑیاں بندے نو فحاشی دا ارتکاب کرن تے مجبور کر دیندیاں نے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا میری امت دے اندر بدکاری عام ہو جائے گی انی کو عام ہو جائے گی حتی یعلنو بیہا اس بدکاری نو علل اعلان کیتا جائے گا سارے عام کیتا جائے گا اللہ دی قسم اٹھا کے کہنا شہر گجراں والا دے اندر لاہور دے اندر ملک پاکستان دے ہر کونے کونے دے اندر اس بدکاری نو عام کر دیتا گیا زنا عام ہو گیا بدکاری عام ہو گئی تے علل اعلان بدکاری کیتی جا رہی ہے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا کائنات دے لوگوں جدوں بدکاری عام ہو جائے گی کائنات دا رب 2 سزاواں دے گا فرمایا حتی فشتا اور میری امت دے لوگاں دے اندر پیٹ دیاں بیماریاں عام ہو جان گیاں پیٹ دیاں بیماریاں لگ جان گیاں سب تو پہلی سزا پیٹ دیاں بیماریاں لگ جان گیاں دوسرے نمبر تے نبی پاک علیہ السلام نے فرمایا والاوجاع التی لم تکن مزد فی اسلافہم اللہ رب العالمین انج دیاں بیماریاں لا چھڑے گا کائنات دا پروردگار انج دیاں بیماریاں دے اندر مبتلا کر چھڑے گا جنہ بیماریاں دے نام انہ دے اباؤ اجداد نے بھی نہیں سنے ہونگے انج دیاں بیماریاں آ جان گیاں انہ دے اباؤ اجداد نے انہ بیماریاں دے نام ہی نہیں سنے ہونگے اے ایڈز دا مریض ہے اے شوگر دا مریض ہے اے ہیپیٹائٹس دا مریض ہے اینو ہارٹ دا پرابلم ہے اللہ اکبر اللہ یہ ساریاں بیماریاں ہسپتالاں دے اندر بول لگ گئے فلاں بیماری بھی لا علاج ہے فلاں بیماری بھی لا علاج ہے فلاں بیماری بھی لا علاج ہے تے نیچے چھوٹا جا لکھیا ہوندا ہے اس بیماری دا علاج وے کہ پرہیز کیتا جائے اللہ دی قسم پرہیز کرن تو مراد کھان پین چھڑنا نہیں پرہیز کرن تو مراد گناہ چھڑنا ہے پرہیز کرن تو مراد اللہ نو ناراض کرنا چھڑنا ہے پرہیز کرن تو مراد بدکاری کرنا چھڑنا ہے اللہ اکبر اللہ نبی پاک علیہ السلام نے فرمایا بیماریاں انیاں کو آ جان گیاں انج دیاں بیماریاں آ جان گیاں انہ دے اباؤ اجداد نے انہ بیماریاں دے نام نہیں سنے ہونگے ادھر ایک ڈاکٹر کل گیا کہندہ ڈاکٹر صاحب انج دا نسخہ تیار کرو نا کہ منو میرے جسم دی منو شفا مل جائے بڑی تکلیف دے اندر بڑی عذیت دے اندر بڑی مشکل دے اندر بڑی پریشانی دے اندر منو
انج دا نسخہ دیو منو آرام مل جائے منو سکون مل جائے آسمان تو آواز آندیو میرے گناہگار بندے او انہاں ڈاکٹراں کو اپنا علاج لبنا ہے انہاں طبیباں تے حکیماں کو اپنا علاج لبنا ہے تے میں اللہ نو ناراض کر کے لبنا ہے آ جا میرے در تے آ جا میرے کو اپنے گناہاں دی معافی منگ لے میں اللہ تینو شفا بھی دواں گا کل قیامت والے دن میں اللہ تینو جنت دا داخلہ بھی عطا کر دیواں گا اس واسطے آؤ کائنات دے لوگو انہاں بیماریاں تو نکلن دا ذریعہ اے وے آکے رب العالمین کلتے ہیں دل نل سچی توبہ کیتی جائے اور ہاتھ اٹھا کے پروردگار نو آکھیا جائے اللہ خواہ چنگا خواہ مندہ اللہ میں آخر تیرا بندہ کر ساری خطائیں معاف میری میں تیرے در پہ آن گرا انسان خطا کا پتلا ہے انسان بھٹک بھی جاتا ہے اور جب ٹھوکر دل کو لگتی ہے مولا تیرے ہی در پہ آتا ہے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا دوسرا گناہ میری امت دی اندر فرمایا تنقص المکیال والمیزان ناپ تول دی اندر کمی کیتی جائے گی سودا کم دیتا جائے گا تے پیسے زیادہ لے جان گے آج ہر کاروبار کرنے والا اپنے اپنے جناب کاروبار دے مطابق ڈنڈی مار رہے ہیں اپنے اپنے حساب دے مطابق دال آ رہے ہیں اور کہندہ ہے میں میرے ہتھاں دی صفائی انج دیئے کہ کسے نو پتہ ہی نہیں چلدا کہ میں ڈنڈی کے میں مارنا میں جناب دا کے میں لانا آسمانہ تو آواز آن دیئے تو ڈنڈی ماری جا تے میں آسمانہ تو ڈنڈے ماری جاواں گا اے جناب ناپ تول دے اندر کمی کرن دے نال میں کہنا میرے رزق دے اندر اضافہ ہو جائے گا میں جناب انو دال آ رہے ہیں اللہ دی قسم اٹھا کے کہنا کسے دے مال دے اندر کمی نہیں ہوئے گی بلکہ اللہ رب العالمین دی طرفوں تیرے رزق دے اندر برکت نہیں ہوئے گی تے تو جناب پریشان پھردہ رویں گا انہاں حالاتاں دیاں تنگیاں نو لوگاں دے سامنے بیان کردہ رویں گا اللہ اکبر اللہ ہونتے جناب کمپیوٹرائز کنڈا آگے ہے جناب اپنے اس معاملے دے ہوتے فخر کرنے والا فخر کردہ ہے کہندہ ہے کمپیوٹرائز کنڈا ہے تے میں ایمیں دا جناب انو سیٹ کیتا ہے کسے نو پتہ نہیں چلدا چیز 1 kg یا 1/2 kg ایڈا جناب میں میں اپنے اس معاملے دے اندر ماہرہ میرے محترم بھائیو کمیں حالات ٹھیک ہونگے جنی دیر تک اسی ٹھیک نہیں ہوماں گے اے توجہ کرنا غور کرنا ذرا میرے نبی نے فرمایا ناپ تول دے اندر کمی کیتی جائے گی جدو ایک گناہ عام ہوئے گا تے اللہ رب العالمین 3 سزاواں دوے گا کنیاں سزاواں 3 سزاواں اللہ دے گا اے توجہ کرنا ہن غور کرنا او سزاواں ساڈے اندر ہے نے کہ نہیں کیا او سزاواں سانو مل گئیاں کہ نہیں اے تے سانو سارے نو پتہ ہے ساڈے معاشرے دے اندر جناب سرے عام ہر بندہ الا ماشاء اللہ رب العالمین دے فضل دے نال اللہ جنو بچائے او بچ گیا ہے لیکن معاشرے دے اندر اس چیز دے نال ہر بندہ لتھڑیا ہویا توجہ کرنا غور کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا کائنات دے لوگوں
جدو ناپ تول دے اندر کمی کیتی جائے گی اللہ رب العالمین 3 سزاواں دے گا سب تو پہلی سزا اے وے حتی اخذو بالسنین کائنات دا پروردگار قحط سالی مسلط کر چڑے گا اللہ رب العالمین قحط سالی مسلط کر دے گا کدی آٹے دا بحران ہے کدی چینی دا بحران ہے کدی پٹرول دا بحران ہے کدی چاول دا بحران ہے اللہ اکبر اللہ قحط سالیاں ساڑے تے مختلف طرح دیاں مسلط کیتیاں جا رہیاں نے تسی پوچھو گے ایک کی میں ہویا میں کہاں گا اساں اللہ دی نافرمانی کی تھی اللہ نے سزا دے دیتی اللہ اکبر اللہ دی قسم پاکستان دے اندر کسے بھی چیز دی کمی نہیں اللہ نے تے گندمی وافر پیدا کیتی ہے اللہ نے چاول بھی وافر پیدا کیتے نے اللہ نے گنا بھی وافر پیدا کیتا ہے ہر چیز وافر ہے لیکن اسی مارے پھر رہے آؤ ساڑھے کل کھان واسطے آٹا نہیں کھان واسطے چینی نہیں کھان واسطے چاول نہیں ایک کیوں ہویا اللہ رب العالمین دی نافرمانی دی وجہ تو ہویا سب تو پہلی سزا میرے پیغمبر نے فرمایا حتی اخذو بالسنین اللہ قحط سالی مسلط کر چھڑے گا دوسری سزا اے وے فرمایا وشدت المعونت علیہم اللہ رب العالمین انہاں دا گزران تنگ کر دے گا انہاں دا گزارا کرنا تنگ کر دے گا پہلے وقتاں دے اندر ایک گھر دے اندر ایک بندہ کماندا 10-12 کھاندے اے موجودہ حالات دے اندر گھر دے 12 افراد نے عورتاں الگ گھر دے اندر کام کر دیاں نے تے جناب بندے جا کے بازار دے اندر جناب اپنے جناب باہر دے اندر جا کے الگ کاروبار تے مزدوریاں کر دینے تے 12 دے 12 افراد کہندے نے کمان والے 12 ماں لیکن پوری پھر بھی نہیں پہ رہی ساڑا گزارا پھر بھی نہیں ہو رہا اے جناب موجودہ حالات دی گل کر رہا واؤ اللہ رب العالمین نے گزران تنگ کر دیتا ہے کیوں کیتا سناب تول دے اندر کمی کیتی ہے اللہ دی قسم اللہ دے قرآن دیاں تا لکھ کے اپنی دکان دے باہر اسی اس دکان دے اندر اللہ دیاں نا فرمانیاں کر لے آؤ باہر لکھیا واللہ خیر الرازقین اندر ظالم داڑیاں منی جاندے باہر لکھیا من غشا فلیس مننا اندر ظالم دودھ وچ پانی پائی جاندے باہر لکھیا حیا بیوٹی پارلر اندر حیا دا جنازہ نکلدا پیا ہے رب دے قرآن دے نالی مزاق کیتا جا رہا ہے نبی پاک علیہ السلام نے فرمایا میرے پیغمبر نے فرمایا وجور سلطانی علیہم اللہ انہ دے اتے ظالم حکمران مسلط کر دے گا ظالم حکمران اللہ انہ تے مسلط کر دے گا آج ساڑا وزیر اعظم کہندا ہے کی ہویا لوگ باہر جا رہے نے کوئی گل نہیں جانتے ہو لوگ کیوں احتجاج کر دینے کنہ کو مہنگا پیٹرول کنے کو مہنگی بجلی یہ ساڑا وزیر اعظم کہہ رہا ہے اللہ اکبر اللہ انہاں نو فکر کوئی نہیں عوام دا کیوں عوام دا فکر نہیں وجور سلطانی علیہم اللہ کہندے نے میرے بندے تو ناپ تول دے اندر کمی کرے گا میں اللہ تیرے ہوتے جابر حکمران مسلط کر دے گا اللہ میں اللہ تیرے تے جابر حکمران مسلط کر دے گا آج حکمران جناب پٹرول مہنگا کر رہے نے بجلی مہنگی کر رہے نے کھان پین دیاں شیواں مہنگیاں کر رہے نے انہاں نو نہیں علم نیچے لوگاں نو کھان واسطے کچھ میرے ہیں کہ نہیں میرے وہ اپنا ٹیکس بھی پورا کر رہے نے تے جناب لوگاں دے تے ظلم بھی کر
رہے نے یہ ظلم کیوں ہویا اے میرے تیرے ہتھاں دی کمائی ہے اللہ اکبر اللہ وجور سلطانی علیہم اللہ نے جابر حکمران مسلط کیتے ساڑھے توڑے عملہ دی وجہ تو اللہ اکبر اللہ دوسرا عمل تے نبی پاک علیہ السلام نے تیسرے نمبر دے فرمایا میری امت دے لوگ زکاة دینا چھڑ دیں گے اپنے مالا دی زکاة دینا چھڑ دیں گے سونے چاندی دی زکاة روپے پیسے دی زکاة جناب کھیتی جناب گندم دوشت منجی دوشر اپنے جناب جانوران دی زکاة سارے قسم دیاں زکاة دینا چھڑ دیں گے اللہ اکبر اللہ جدو زکاة دینا چھڑ دیں گے آسمانہ تو رب بارش برسانا بند کر دے گا اللہ اکبر اللہ تسی کہو گے بارشاں تے ہو رہی نے روٹین تو زیادہ ہو رہی نے بارشاں ہو رہی نے لیکن او دو ہو رہی نے جدو سانو بارشاں دی ضرورت نہیں ہوندی اے بارشاں دی وجہ تو ساڑھے واسطے ازمائش بن جاندی ہے اللہ اکبر اللہ انہا بارشاں دی وجہ تو سیلاب آ جاندا ہے فصلاں رڑ جاندیاں نے جناب لوکاں دے گھر رڑ جاندے نے اے بارشاں ساڑھے واسطے ازمائش بن کے آندیاں نے ساڑھے واسطے جناب امتحان بن کے آندیاں نے اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا لولا البہائم دنیا کائنات دے لوگوں اگر دنیا دے اوپر اے پرندے تے چرندے نہ ہوندے اللہ تو انو ایک قطرہ بھی بارش دا نہ دیندہ اللہ اکبر اللہ یہ بارش آ رہی ہے انہا پرندیاں دی وجہ تو آ رہی ہے جھڑے صبح صبح اللہ اللہ کر دے نکل دے نے اپنا کھا کے آندے نے تے اپنے بچیاں دا لے کے آندے نے انہا پرندیاں چرندیاں دی وجہ تو اللہ بارشاں برسا رہے آئے نبی پاک علیہ السلام نے فرمایا کائنات دے لوگوں چوتھا گناہ چوتھی برائی میری امت دے اندر اللہ اور دے رسول دا عہد توڑ دیتا جائے گا اللہ دا وعدہ بھی توڑ دیتا جائے گا تے اللہ دے رسول دا عہد بھی توڑ دیتا جائے گا اللہ دا عہد کیے کہ اللہ رب العالمین دی عبادت کیتی جائے اللہ دے اگے ہی جھکیا جائے اللہ دے اگے ہی سجدہ کیتا جائے کسے ہور دے اگے جا کے سجدہ نہ کیتا جائے اللہ رب العالمین دے اگے ہی سجدہ کیتا جائے کسے پیر دی قبر تے کسے دربار تے جا کے سجدہ نہ کیتا جائے لا تسجدوا للشمس ولا للقمر واسجدوا للہ الذی ان کنتم ایاہ تعبدون خالق دا در چھڑ کے سجدے در مخلوق دے کر دیو رب دے حق نو در در بنڈ کے رب تو کیوں نہیں ڈر دیو خالق دا در چھڑ کے سجدے اللہ دے کے سجدہ کیتا جائے اے اللہ دا عہد توڑ دیتا گیا رب جگہ جگہ تے سجدے کیتے جا رہے نے رب دے کے سجدہ نہیں کیتا جا رہا اللہ تو علاوہ جا کے سجدے کیتے جا رہے نے تے اللہ دے رسول دا عہد بھی توڑ دیتا گیا اللہ دے رسول دا عہد کیے جتے میرے پیغمبر دی بات آ جائے چونکہ چنانچہ ادھر کی ادھر آپ کے جب کے تب کے نہ کیتی جائے فرمایا وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا جو اللہ دا پیغمبر دے دے وے او لے لو جدے تو اللہ دا پیغمبر منع کر دے وے تو رک جاؤ اللہ اکبر
اللہ اسی کہنے ساڈا فلاں مسئلہ اسی جناب نبی پاک دی نافرمانی کر گزرنے آؤ فلاں مجبوری ہے اللہ دے پیغمبر دی نافرمانی کر گزرنے آؤ اللہ دا عہد بھی توڑ دیتا گیا اللہ دے رسول دا عہد بھی توڑ دیتا گیا تے اللہ رب العالمین نے سزا کی دیتی ہے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا کائنات دا رب انہاں دے اتے انہاں دا دشمن مسلط کر دے گا اللہ انہاں تے انہاں دا دشمن مسلط کر دے گا آج ساری دنیا دے کافر جڑے آئی ایم ایف چلا رہے ہیں او کہندے نے پٹرول مہنگا کرو اسی پٹرول مہنگا کرنے ہیں او کہندے نے بجلی مہنگی کرو اسی بجلی مہنگی کرنے ہیں او کہندے نے فلاں کرو اسی جناب انہاں دے حکم دے مطابق جمیں او کہندے نے کر رہے ہیں ایک ہی ہویا اسی اللہ اور دے رسول دا عہد توڑیا اللہ نے ساڑھے دشمن نو ساڑھے تے مسلط کر دیتا میرے محترم بھائیو انہاں سارے ظالم دشمنہ دین دے دشمن مسلمانہ دے دشمن انہاں کو جان چھڑان دا طریقہ ایوے کہ اللہ رب العالمین دے عہد دی پاسداری کیتی جائے پیارے پیغمبر علیہ السلام دے عہد دی پاسداری کیتی جائے اے توجہ کرنا غور کرنا ذرا پنجواں گناہ پنجویں برائی میرے پیغمبر علیہ السلام نے کی فرمایا کہ میری امت دی اندر اے گناہ عام ہوئے گا او دی وجہ تو اللہ اے سزا دے گا غور کرنا ذرا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر علیہ السلام نے فرمایا کائنات دے لوگوں میرے نبی پاک علیہ السلام نے فرمایا اے حکمران اے جناب جڑے فیصلے کرنگے اے فیصلے نہ اللہ دے قرآن دے مطابق ہونگے نہ نبی پاک دے فرمان دے مطابق ہونگے آج اپنے ہائی کورٹ سپریم کورٹ ساریاں عدالتاں دے اندر جا کے بیکھو نہ فیصلہ کی دے مطابق کیتا جا رہا ہے انگریز دے کالے قانون دے مطابق فیصلہ کیتا جا رہا ہے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا جدو فیصلہ اللہ تے رسول دے حکم دے مطابق نہیں کیتا جائے گا اللہ تعالیٰ انہاں دی آپس دی اندر اللہ دی طرفوں سزا ملے گی انہاں دی آپس دی اندر خانہ جنگی پیدا ہو جائے گی جناب سندھی کے دن سی الگ دیس بنانا ہے بلوچی کے دن سی الگ صوبہ بنانا ہے جناب سرحدی کے دن سی پاکستان تو علیحدہ ہونا ہے پنجابی اپنے پریشانیاں دے اندر مبتلا نے اللہ اکبر اللہ یہ جناب ساڑھے اندر آپس دے اندر خانہ جنگی پیدا ہو گئی جناب اے فلاں جماعت دائے ایک جماعت دے لوگ دوسرے جماعت دے لوگن اللہ رہنے ہاتھا پائی پا رہنے ایک دوسرے دا احترام ختم ہو گیا عزت ختم ہو گئی ایک دوسرے دا دل دے اندر حیا ختم ہو گیا اللہ اکبر اللہ یہ کیوں ہویا اس واسطے ہویا کہ ساڑھے فیصلے نہ اللہ دے قرآن دے مطابق نے تے نبی پاک دے فرمان دے مطابق نے نشہرہ زانسی والے ہو آؤنا اگر چاندے ہو ساڑھے حالات تبدیل ہو جان خدا را اللہ کو سچی توبہ کیجئے اپنے گناہ تو معافی منگ لیجئے اپنے اس معاشرے نو نیکیاں دے نال اس معاشرے نو خیران دے نال تے بلائیاں دے نال پر دئیے اللہ دی قسم اٹھا کے کہنا کوئی حکمران حالات تبدیل نہیں کر سکتا جنہیں دیر تک اسی نہیں بدلیں گے انہیں دیر تک حالات نہیں بدلیں گے خدا نے آج تک اس قوم کی حالت نہیں بدلی نہ ہو جس کو خیال خود اپنی حالت کے بدلنے کا ان اللہ لا یغیر ما بقوم حتی یغیر ما بانفسہم ظہر الفساد فی البر والبحر مما کسبت
كسبت أيدي الناس ليذيقهم بعض الذي عملوا لعلهم يرجعون۔ اللہ رب العالمین سانو اپنی اصلاح دی توفیق عطا فرمائے، اللہ سانو اپنے سارے گناہاں دی معافی مانگے، اللہ سانو راہ راست چلن دی توفیق عطا فرمائے، اللہ اس ملک دی حفاظت فرمائے، اللہ اس ملک دی اندر رہن والے دی حفاظت فرمائے، اللہ سانو اپنی خیر تے اصلاح کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔